کریم نے ایک اور مقام تے والدین دی عزت و عظمت بیان کریں دے ارشاد فرمایا انشکر لی ولی والدیک. اللہ کریم نے ارشاد فرمایا میرا بھی شکر ادا کر اور والدین دا بھی شکر ادا کر. کریم رب نے اپنے شکر تو بعد والدین دا شکر ادا کرنے دا حکم عطا فرمایا. حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ دا میں ذکر کرنا چاہنا. یہ آیت پڑھی حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ. کون بایزید یار توجہ کر. حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ دے بارے حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ دے لکھ دین حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ دا مقام اس طرح ہے جس طرح فرشتیاں دے اندر حضرت جبریل دا مقام ہے. حضرت بایزید دا ذکر کر کے حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ فرمائیں اللہ دے ولیاں دے اندر جڑے اس دور دے ولیاں آپ نے ذکر کیتا فرمایا اللہ دے ولیاں دے اندر غوثاں قطباں دے اندر ارشاد فرمایا بایزید دا مقام ہے جویں فرشتیاں دے اندر حضرت جبریل دا مقام ہے. حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ نے قرآن دی آیت پڑھی اور فرمایا انشکر لی ولی والدیک. اما خلا کے کائنات دا فرمان ہے میرا بھی شکر ادا کرو والدین دا بھی شکر ادا کرو. اما یہ دو شکر بیوق وقت میں پورے نہیں کر سکتا مہربانی فرما اپنے حق حقوق معاف کر مینوں رب دے شکر دے اندر وقف کر دے. حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ دی مان کوئی عام مان ہن سبحان اللہ ماں دی گود درسگاہ پہلی اتھوں زندگی دا نسب العین بندا اتھوں داتا خواجہ فرید بن کے دکھی دلاں دے واسطے چین بندا. ایمان والو بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ دی والدن کوئی عام ماں نہ ہے. اج جناب اسم اساں آدھے بچے چار اللہ نے عطا فرمائے ایک نو حافظ قرآن بناؤ سوچن لگ میں نے پریشان ہونے جناب اس دا بن سی کیا یہ قرآن پڑھ گیا حافظ قرآن ہو گیا عالم دین بن گیا کھاسی کی تو ان لوگ رشتہ کے میں دے سن ان رزق کے میں ہو سی. ایمان والو ذرا توجہ کرنی ہے اللہ خلاق کے کائنات نے روئے زمین دے اندر کم بیش 18,000 مخلوقات پیدا کیتی ہیں. اللہ رب العالمین منن والے بھی موجود ہیں جڑے انہوں نہیں مندے وہ بھی روئے زمین تے موجود ہیں وہ بھی بندے موجود ہیں جڑے کئی رب دے قائل ہیں جڑے رب نو شریک رب دی بارگاہ دے اندر شریک کھڑے کرن وہ بھی دنیا دے اندر موجود ہیں. اس کائنات دے اندر بندے موجود ہیں جڑے کسے رب دے قائل نہیں. اللہ رب العالمین کسے نو بھوکا نہیں مرن دیندا. ایمان والو جڑا حافظ قرآن ہوئے عالم دین ہوئے جڑا اس دی کتاب دی خدمت کرے جڑا اس دا دین دا خادم بن کے دنیا تو ونجے انہوں کیویں بھوکا مارن دے سی. سبحان اللہ. حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ نے فرمایا اما اپنے شکر نو معاف کر مینوں رب دے شکر واسطے وقف کر دے. حضرت بایزید دی والدن آپ نے فرمایا جا تینوں حق معاف کی تنیار توجہ کرنی ہے اگر کسی وجہ تو ماں نال ناراض ہوئے یا ماں نو ناراض کیتے تے معافی مانگ لے. ساواں دی ڈوری ٹوٹ جاوے کوئی پتہ نہیں کس ویلے سا نکل ونجن کوئی پتہ نہیں کس ویلے موت دا فرشتہ آوے کوئی پتہ نہیں. ماں نو راضی کر کے جا رب دیاں رحمتاں نازل ہو سن. او امام الانبیاء دے غلاموں علماء فرماندے نے او جڑا بندہ والدین واسطے بخشش دی دعا کرنا چھوڑ دے اس دا رزق تنگ ہو جاندا ہے. حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ جنگلاں دے اندر نکل گئے 12 سال کم و بیش عرصہ گزر گیا آپ نے واپس پھیرا نہ پایا گھر واپس نہ آئے. حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ فرماندے نے ایک عرصہ بیت گیا ایک عرصے بعد میں اپنے شہر بستان دے وچوں گزریا سوچیا چلو گزر رہے ہیں ماں نے حق حقوق تے معاف کیتے ذرا چکر لائی جاواں پتہ کراں ماں جیندی ہے کہ نہیں. ایمان والو توجہ کرنی ہے رات دا ویلا بڑی ٹھنڈا کے حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ سوچن لگ پے رات دا ویلا یقیناً اما جان سٹیاں ہو سن میں جگاندا نہیں بوئے تے بیٹھ گئے. او امام الانبیاء دے غلاموں ساری رات آپ ٹھنڈ دے اندر بیٹھے رہ گئے دروازہ نہیں کھڑکایا ادب دے تحت. حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے جے میرے بڑے ویلے دا ٹائم ہویا جس ویلے تہجد دا ٹائم ہویا اندروں پانی دے چلن دی آواز آئی. حضرت بایزید فرماندے میں سمجھ گیا اما تہجد واسطے جا گئی. اما تہجد واسطے جا گئی. آج دماغ جڑی ہے جناب موبائل دے اندر مصروف ہو گئی ٹی وی دے اندر مصروف ہو گئی. کوئی پتہ نہ لیا اولاد دی تربیت دا کوئی پتہ نہ لیا قرآن دی تلاوت دا کوئی پتہ نہ لیا نماز دا کوئی پتہ نہ لیا تلاوت دا کوئی پتہ نہ لیا ذکر اذکار دا کوئی پتہ نہ لیا خاوند دے حقوق دا. ایمان والوں میں اصلاح دی گل کرنا چاہنا حضرت بایزید فرماندے جے ویلے تہجد دا ویلا ہویا پانی بہر آیا میں سمجھ گیا اما تہجد واسطے جا گئی اما وضو کر رہی ہے
حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے میں بوئے تے دستک دیتی اندروں آواز آئی بایزید رک میں ہونے آئی سبحان اللہ 12 سال دا عرصہ بیت گیا 12 سال بعد حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ نے آ کے دستک دیتی ہے دستک دے انداز تو ماں سمجھ گئے بوئے دے اتے پتر آگے 12 سال بعد حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ دی والدہ سمجھ گئیاں پتر آئے بوئے تے حضرت بایزید رحمت اللہ علیہ آپ جس ویلے اندر داخل ہوئے ملادہ کیتا اماں ضعیف ہو چکی ہیں بیمار رہن لگی ہیں فیصلہ کر لیا کہ میں ہن نہیں جانا اماں دے کول رہنا یار توجہ کرنی ہے ایک ایوی ہستی حضرت بایزید دیے ایک ہستی حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ دیے میں ذکر ایک دا کرن لگا وقت تھوڑا ہے توجہ کرنی ہے حضرت بایزید رحمت اللہ تعالیٰ علیہ اماں جان دی خدمت کرن لگ پے کئی دن گزرے ایک رات ایسی آئی بڑی ٹھنڈا کہ حضرت بایزید نو رات ویلے حضرت بایزید نو اماں جان نے فرمایا پتر پانی لے کے آ حضرت بایزید رحمت اللہ تعالیٰ علیہ آپ پانی لین واسطے گئے آپ نے پانی گھر دے اندر نہیں ملا لبدے آپ ایک میل دو پانی لے کے جس ویلے واپس آئے اماں نو نیندر آ گئی پانی لے کے کھڑے ہو گئے سوچن لگ گئے جے میں سو گیا تے پھر اماں پانی منگے انج نو ویلا کھلا کے کائنات مینوں نہ فرماناں دے اندر لکھ چھوڑے یار توجہ کر ذرا تھوڑی دیر دی گفتگو ہے امام الانبیاء دے غلاموں حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ ساری رات پانی لے کے کھلوتے رہ گئے لیکن حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ نے ماں نو آواز نہیں دیتی اینی آکھاں ماں اٹھ میں پانی لے کے آیا آپ چپ کر کے کھلوتے رہ گئے جا کے تہجد دا ٹائم ہویا ماں دی اکھ کھل گئی حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ آپ پانی لے کے کھلوتے نو ماں دے ذہن تو گل محو ہو گئی حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ آپ تو ماں نے پوچھا بایزید کیوں کھڑوتے ہیں حضرت بایزید رحمت اللہ علیہ نے فرمایا اماں رات ویلے تو سب پانی منگائی پانی موجود نہیں میں دوروں پانی لے کے آیا تہاڈی اکھ لگ گئی ہے اماں میں سوچیا میں سمانا انج نہ ہوئے تو سب پانی منگو میں پانی نہ پیش کر سکاں اللہ رب العالمین ناراض ہو جاوے اور ایمان والو حضرت بایزید رحمت اللہ تعالی علیہ شدید ٹھنڈ دے اندر جب میرے پانی لے کے کھڑے ہو گیا آپ کا بازو چھل ہو گیا ماں نے دعا کی یا اللہ 12 سال جنگلاں دے اندر تیری عبادت کردیاں گزاری 12 سال تیری ولایت دے تلاش دے اندر گزارے میرے پتر نے یا اللہ 12 سال تیرے قربت دی تلاش دے اندر گزارے یا اللہ تینوں ولایت نہیں عطا کیتی میں ماں ہو کے دعا کر دیا میرے پتر نو مقام عطا فرما سبحان اللہ آو ایمان والو حضرت بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ آپ نو اللہ رب العالمین اللہ خلاق کائنات نے او مقام عطا کیتا دنیا قیامت تک بایزید سبحان اللہ قیامت تک بایزید